سونے اذان پڑھی اجنا سیدہ دے دروازے تے چلا گیا عرض کیتی سونے کی کرا شریعت اجازت نہیں دیندی لیکن کی کرا حسین تے روم دی آواز نہیں سنی جاندی ادھروں مسجد وچوں باہر چلے جاندے نے جا کے دستک دے دتی جے اندروں قنیز نو آواز دتی جا کے زارا نو چپ کرا لو چکی میں چلا چکی میں چلا جانا وا ادھر جناب نمازی آگے نماز پڑھی جاندی ہے ایک صحابی کہندا کملی والیا اج بلال نظر نہیں آیا ادھر صحابیاں نے کہہ دتا حضور زہرا دے دروازے تے ویکھیا سی نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ بیٹھ جاؤ ادھر بلال بھی آگے میرے کریم آقا نے فرمایا بلال کتھے گیا سے عرض کیتی سونیا لیکن دساں حسین روندے سن میرے کول رون نہیں ویکھیا گیا عاشق عرض کردا بڑا لجے پا سلام نے فرمایا کدھر گیا سے عرض کیتی سونے حسین روندے سن کملی والے مینوں پتہ ہے لیکن میں کی کراں تسی بڑی محبت کردے جے میرے کول رون نہیں سنیا گیا میرے آقا نے بلال نوں سینے نال لایا لا کے فرمایا بلال چنگا کیتا چنگا کیتے کردا رہیا کدی پریشان نہ ہوے تے شابا کہن کہ کملی والا حکم فرمایا جنہاں دی شریعت اس حکم میں بدل چھٹے نے پتہ چلیا میرے آقا دی غلامی دا اثر اینا ہے کہ جیڑا بھی بے نمازی آیا تے سینے نال تے نمازی بنا دیتا جنوں بھی سینے نال حضور لایا اونوں اپنا غلام تے منگتا تے نوکر بنا دیتا ہے ساری کائنات دا شہزادے میرے مصطفی کریم علیہ السلام دی ذات ہے اللہ کریم دی بارگاہ چ دعا کرو اللہ تعالی ساڈا بیٹھنا قبول فرمائے اللہ تعالی اج دی رات ایڈی عبادت کر کے سو جایا جے کہ رات اکھ لگے تے مدینے دے تاجدار دی زیارت ہو جاوے حضور دا دیدار ہو جاوے تے اے حاصل کلام شعر پڑھ لو مصطفی آئے خدایا بے گیا
رب لسان